کومن اللہ پانی زمزم دیں دے تے جتھا بور کرو پانی کوڑا تے باڑا نکلے تے بو والا نکلے اصل باڑ تے کوڑ تے بو سارے گھر رہے اصل باڑ تے کوڑ تے بو سارے گھر رہے جڑی پیو پوتر کو کٹھے نہیں تھی وانے دی اصل بو سارے گھر رہے جیڑی میں کو سوکھ دا ساہ نہیں گھنانے دی میں اگر خودکشی کرن تے مجبور آتے گھر دی بو دا نتیجہ ہے میں اگر قتل کرن تے مجبور آتے گھر دی بو دا نتیجہ ہے میں اگر چوری کرن تے مجبور آ گھر دی بو دا نتیجہ ہے میں بھرا دی گربان پکڑن تے مجبور آ گھر دی بو دا نتیجہ ہے گھر چ دین دی خوشبو ہوئے تے اللہ انجے گھر تے اپنی رحمت دے مانگ کھول دے نہ عورت دا نیک ہونا بولو بھائی عورت دا نیک ہونا حضرت حاجرہ آکھن لگی کوئی مسئلہ نہیں زائے اللہ ساکو نہ کرے سی اللہ دے دو اسماعیل رومن پائے گن چھوٹے ہاں ایرے دیکھو آدھے وہ اممہ سارے بارے غلط ہے اممہ غلط سوچیں دیئے اممہ غلط فیصلے کریں دیئے اممہ کتیے ناشتہ جلدی تیار کر دے اممہ ہی امماڑی تو ہی اللہ دے ہوئے ماما کو برا آکھنا لے ہوتے ماما تے دل رات تے ہنجورو آمنا لے ہو اگر ماں دی حیثیت تے ماں دی محبت اپنے بارے دیکھنی وے حضرت حاجرہ کو دیکھ گنو پیریں چو جتی کہنا آئی صفا پہاڑی تے چڑھیا والا دروک کے مروہ پہاڑی تے چڑھیا والا صفا تے چڑھیا والا مروہ تے چڑھیا پانی ودی گلیں دی آئی اپنے پیرے بچو رات نکل دی ودی آسی رات تالے پیرے دی فکر نہیں کی تھی لیکن اسماعیل دا رومن برداشت نہ کریں دی آئی اللہ دے ماں دی ممتا دا اپنے بال دے بارے دوڑنا تے پیرے دا رتو رتو ہومنا تے صفا مروہ دے چکر لاؤنا میں رب کو انجا پسند آیا میں اللہ نے قرآن بنا دیتا ان الصفا والمروہ ان صفا والمروہ تا یہ تو کو پتہ ہوں لگ سی جلے صفا مروہ تے ون کے چکر لے سو پتہ لگ سی اللہ دے وقت پانی 7 چکریں دے بعد اسماعیلی میں ایڑی پیا مارے تا تھوڑا تھوڑا پانی سمن لگ گئے اگو بندھل ودی دین دی آئی تے آدھی ودی آئی زم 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 روک ون اللہ دے اساں وال تیرے نیک عمر دی برکت نال پانی رکن اللہ دیتا ہی نہیں تے تیرے لفظ ساتھویں جے پیارے ہیں تیرے لفظیں دا اسا پانی دا نہ رکھ دیتے سے قیامت آ سکتی ہے پانی نہیں روک سکتا اچھی آنکھو میٹھے پانی ہوں دے گھر اندن جن دے گھر عورت چڑیل ہوئے آنکھو سبحان اللہ آہا یا ماشاءاللہ گھر بادشاہ رہ گئی تو نہ بھرامیں تک رہنڈے سی نہ ابے تک رہنڈے سی تو ساں کھل دے ہو اے طلاقاں اے تباہیاں اے جھگڑے اللہ دی قسم معاشرہ صدا گلی اللہ تے میں تے باہر موچ کتا ہاتے پگڑی شگڑی لگی ہوئی ہے سارا نہیں منجا تے کھٹڑا تے ہوٹل آج کل ماشاءاللہ دیکھ گنو چاہا ہوٹل باہر ماحول بڑا ہے سویرے نکھتا تے شام کو مانجھ دی عورت نے کرنی ہے گاؤں دی عورت نے کرنی ہے آدھے بڑھی میری کو نہ گاؤں ڈوہن دا وڈا ڈان دی او ہوں کام بیچے جیڑی عورت سارا نہیں پھوشیں چے گارے اون دے دماغ ہے چے تو پھوسا بھریا کھڑے اون تیری کیا قدر کرنی ہے اون نماز کیا پڑھنی ہے اون کو تلاوت ہے ہائے قربان تھی ماں پہلے دور جا ماما ہوں جان جلے بال کو دودھ پلاوے نا سورہ یاسین پڑھ جان جلے گھر چے جھاڑو دے میں نا سورت مزمل پڑھ جان گھر چے جلے فارغ تھی ونجے نا ناشتے نوشتے کے 8-9 لادا ٹائم ہو گیا فجر فجن والا عورتاں وڈے لفظیں والا قرآن چاہ کے سہن دے ادھچ قبل دے رخ کر بانیان اچا اچا قرآن پڑھے نا اللہ دے عورتیں دے نیک عمر دی وجہ تو اسا گھریں تے اپنی رحمت کر چھوڑی ہے